فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے شہدا وی ایتھے سایا نہ ہوندا نہ اے عرش کرسی نہ چند تارے شب و روز دے اے نہ ہوندے نظارے نہ جنوں بشرتے نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ یہ تو اب کی باتیں ہیں نا فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے شہدا وی ایتھے سایا نہ ہوندا نہ اے عرش کرسی نہ چند تارے شب و روز دے اے نہ ہوندے نظارے نہ جنوں بشرتے نہ کوئی پرندہ حیاتی مماتی نہ مویا نہ زندہ نہ حوراں دے کسے نہ آدم نہ حوا نہ یعقوب یونس نہ یوسف زلیخا نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے نہ محلاں دے والی نہ دربان ہوندے نہ ملدی کسے نو کدے زندگانی ہوا اے نہ ہوندی نہ ہوندا اے پانی نہ عرش و فرشتے نہ خاکی نہ نوری زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری کسے چیز دا ایتھے سایہ نہ ہوندا جے رب نے محمد بڑھایا نہ ہوندا اسی اس آقا دی ولادت دے قائل ہاں بولو کدی اٹھ دی سی کدی بہندی سی اور ڈگ دی ڈھندی رہندی سی میرا خیال ہے آپ کا ذوق بتا رہا ہے کہ یہ آخری پڑھ کے پھر چھٹی کر جو کدی اٹھ دی سی کدی بہندی سی او ڈگدی ڈھندی رہندی سی انہوں کوئی نہ کول بٹھاندا سی انہوں کوئی نہ نال رلاندا سی او دی لنگدی کیویں دہاڑی سی جدی ڈاچی سب تو ماڑی سی بول نا کدی اٹھ دی سی کدی بہندی سی او ڈگدی ڈھندی رہندی سی انہوں کوئی نہ کول بٹھاندا سی انہوں کوئی نہ نال رلاندا سی او دی لنگدی کیویں دہاڑی سی جدی ڈاچی سب تو ماڑی سی اس ڈاچی دی جڑی مائی سی او دا نام حلیمہ دائی سی آخر وچ مکے آئی سی پچھے آ کے او پچھتائی سی ہر بوا اس کھڑکایا سی